سونے دی صفتوں سنا کر دے پیاں، آقا دی صفتوں سنا کر دے پیاں، سونے دی صفتوں سنا کر دے پیاں، اے سنت خدا دی ادا کر دے پیاں، اے سنت خدا دی ادا کر دے پیاں، خدا آکھنا وچ حشر دے اے پیارے، خدا آکھنا وچ حشر دے اے پیارے، خدا آکھنا وچ حشر دے اے پیارے، تیرے صدقے سب نو رہا کر دے، تیرے صدقے سب نو رہا کر دے پیاں، اے سنت خدا دی ادا کر دے پیاں، سوہنے دی صورت نو تک تک کے یارو، آقا دی صورت نو تک تک کے یارو، سوہنے دی صورت نو تک تک کے یارو، اپنے دکھاں دی دعا کر دے پیاں، اپنے دکھاں دی دعا کر دے پیاں، اے سنت خدا دی ادا کر دے پیاں، اور سارے حسینی بیٹھے ہیں نا، حسینی کہیں سبحان اللہ، حسین آنکھیں آسی نیزے تے چڑھ کے، حسین آنکھیں آسی نیزے تے چڑھ کے، حسین آنکھیں آسی نیزے تے چڑھ کے، کیتے جو وعدے وفا کر دے پیاں، کیتے جو وعدے وفا کر دے پیاں، اے سنت خدا دی ادا کر دے پیاں، اور میرے دائیں بائیں صاحب نسبت لوگ بیٹھے ہیں، نسبت پر ایک شعر پیش کروں گا، اگر سمجھ آئے تو محبت کا مظاہرہ کریں گے، قبر وچ ہے کہنا نکیراں نے مینوں، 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 توجہ، قبر وچ ہے کہنا نکیراں نے مینوں، تیری نسبتاں دا حیا کر دے پیاں، قبر وچ ہے کہنا نکیراں نے مینوں، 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 تیری نسبتاں دا حیا کر دے پیاں، تیری نسبتاں دا حیا کر دے پیاں، او دے صدقے تینوں رہا کر دے پیاں، اے سنت خدا دی ادا کر دے پیاں، سوہنے دی صفتوں سنا کر دے پیاں، ماشاءاللہ ماشاءاللہ۔